وكفى والصلاة والسلام على سيد الرسل أما بعد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين قال تعالى في موضع آخر لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا قال رسول الله صلى الله عليه وسلم إنما بعثت معلما صدق الله العظيم ظلم ذلت وچ پھتا ظلم ذلت وچ ہے پھتا اندھارا پکڑ کے بہ گئے متھا چاندر حضرت بی بی آمنہ دا جڈاں دا ابھرے سوال نی لتھا سارے حضرات درود شریف پڑھو محبت مدرسہ جامعہ فاروق اعظم دا سالانہ اجتماع الحمدللہ اللہ تعالیٰ اس مدرسے کو ترقی عطا فرماویں تو دوستو اللہ دا اتنا احسانات ہیں جو اللہ ساکو سنے محمد پاک صلی اللہ علیہ وسلم دا امتی بنائیں اللہ او نبی نت جرا سارے نبی دا نبی اما اولا فرمی دن میرا پتر میرے پیٹ نہ آیا بکریاں جو چھیڑا پیرے میں پتھر لگ دیا جنہیں ویلے میرا بال میرے پیٹ جائے والا جو بکریاں چھیڑتے ونیا ایویں معلوم تھیندا ایویں پیرے تلے ریشم گدیلے وچھے پہ ہوئے اما اولا فرمی دن بال میرے پیٹ نہ آیا بکریاں چھیڑا سورج دی دھوپ لگ دی آئیا جنہیں ویلے میرا بال میرے پیٹ جائے ولا جو بکریاں چھیڑ دے ونیا چھوڑ دے بدلیاں میرے تو چھاں کی تی ودیا رام دیا اما فرمی دل پہلے بکریاں چھیڑا کھوتے پانی ونیا پانی دے ڈول چھکتے پانی پلاوا جنہیں میرا بال میرے پیٹ جائے ولا جو بکرے کو کھوتے پانی واسطے گھن ونیا پانی آپے کھوتے کنارے تے آویں اما سین فرمی دینا پہاڑے وچ بکریاں چھڑی کھڑیاں زمین اسمانی جو آوازے آملا مبارک ہووی رحمت دو جہان دی اما بنانا لیے اما املا سائن فرمی جنجلے میرا بال میرے پیٹ جائے جری گلی گلوں ٹپا خشبو دے ہلے اما فرمی جنجلے برتن کو ہاتھ لاوا برتن خوشبو ہے سبحان اللہ اما املا فرمی جنا جنجے ویلے میرا بال جائے اللہ جن نور پیدا کیتے میں کیسر کسرہ دے محلات نٹھے اما اولا فرمی دے جلے پتر میرا جائے میں ڈٹھے میں سوڑھائے نبی سوڑے ہونے نا اللہ نبی کو سوڑھا بڑے دے ایدہ نبی ایدہ حسن دیا کیا باتا اما سائن فرمی دینا پتر میرا جنجلے جائے میں کہ نا کیا رکھا اللہ فرمایا عملہ دیتا بھی میں ہے نا بھی میں آپ رکھے دا اما سائن فرمی دین پتر میرا جائے میں سوچن بیٹھا یا آج عبداللہ جیدہ ہویا پتر کو دیکھیا اللہ کینجا سونا لال پتر ریتے اما سائن فرمینے والا خیال آئے عبداللہ ہویا
کھلونے گھنڈے ویا سہرا کراویا میرا پتر اپنے ابے دی چھاں تلے پلیا اللہ فرمایا آملا پریشان لتھیا پتر تیرا نبی میرا میں جانا میرا نبی جانے تیرے پتر کو سائر دی ضرورت پوسی عرشے دیا سائرہ کرویزا کھلونے دی لوڑ پوسی زمین تے کھڑا اسمان دے چاندر نال نہ کھنا وندم کو ربی نال اما فرمے دل پتر میرا جنجل جائے میں ڈٹھے ختنا تھیا ہو جائے اما فرمے دل میں ڈٹھے ناڑا کٹیا ہو جائے اما فرمے دل پتر میرا جائے میں ڈٹھے سرما پاتا ہو جائے اما فرمے دل میں ڈٹھے غسل تھیا ہو جائے خوشبو دے ہلنا اما آمنا فرمے دن جھولی میں پئی بیٹھیاں جھولی کنو زمین تے آگے اما آجن میں حیران تھی گیاں سجا جایا مسوم بال جھولی کنو زمین تے آئے بلا جو ڈٹم سجدے بھی دینا پہ تھول مبارک بھی حلے دے پہ اما فرمے دن میں سنیے یا دعا منگ دے پہ اللہم اغفر لے امتی او لوگو اما آملہ فرمے دل دایا آئین پوچھے نے بال ہے میں کہ بال یتیم دائیں نہیں چاہتا اما آملہ پریشان تھی میں دیئے ماں جو ہے ماں دا دل نرم ہوں دے ماں ہوں دیئے وے ماں رحمت دریا ہوں دیئے اما دوئیں دا کوٹ ہوں دیئے وے دنیا تے مخلص رشتہ اما دا ہوں دے وے کنڈا پتر کو لگے دے چھر کے ماں دی نکل وین دیئے ماں شو دی پیٹ کو گنٹھی دے اولاد یا پوریا کریں دیئے او لوگو اما اولا سائن جنجلے ڈٹھے دایا نیچے دیا اما اولا پریشان جو سہیے اللہ فرمایا اولا پریشان کیوں تھی دی پہیاں اے دایا چاہیں دن میں رب چاون نہیں دیندہ او نصیبے والی دائی حلیمان دی بھئیے دائی حلیمہ غریبے ڈاچی کمزورے اے بیا دایا بالے کو چاہتے ویندہ بنت دائی حلیمہ اجا اندی پئیے رستے وچ دایا ملے نا انہیں کہ حلیمہ کیا ونج کرے دیا ہکو یتیم بچہ پیا ابا دنیا تو ٹور گے سی مزدوری نہیں لبنی پاندھ نہ کر پچھو دیوال جول دائی حلیمہ دے پاندھ کر رہیاں خالی ناوے سا رنگ جو لگنے ہن حلیمہ کو نصیبہ جو جاگ دا کھڑا دایا دائی حلیمہ طائفی جو مکہ پاک پہنچیے اللہ نے دائی حلیمہ کو مکہ پاک سیدھا سونے دے دروازے تے آ کھڑا ہے دروازہ کھڑکائے اما آمنہ فرمائے من دکل باب کون دروازہ کھڑکے نہ کھڑے دیا حلیمہ میاں بال چون ایاں بال ہے اما فرمائے بال تہے یتیم ہے دئی حلیمہ آنکھیں آمنہ یتیم کو دکھاتا سہیاں اما آمنہ سونے دے چہرے انور تو کپڑا جو ہٹائے نور دھیان لاٹا پہ نکل دیا دائی حلیمہ دی عاملہ مزدوری نہ دے یو بال دے دائی حلیمہ سونے کو چاہتے جنجلے ٹورن پئیے اما اما روندی کھڑی ہے آدھی حلیمہ میں دے یتیم کو لاوارسا نہ سمجھیا جڑا پھرسا تے کو مزدوری دے سا میں دے یتیم دے پارتا ہوں ماں جو ہے ہاں کھڑا چھگی دے لوگوں خدا دی قسم اما اما ہوں دیئے میں دائی حلیمہ جنجلے سونے کو چاہتے گھر والے دے پچھو ڈاچی تے بیٹھئے ڈاچی کو اٹھیں دیں ڈاچی نہیں اٹھ دیا اللہ فرمائے میرے سونے کو اگو بلہاؤ پیچھے ڈاچی ٹرسی سائیں کو اگو بلہائے نے جری ڈاچی ٹور کے نہ سک دیئے ان دوڑ دیوین دیئے سائیں جو بیٹھے نہ رنگ لگے نہیں ڈاچی کو سونا جو بیٹھے نہ برکت آگئے ڈاچی کمزور ڈاچی جری ٹرتی نے ہون جھلے نہیں جھلی دیا اور رنگ لگے ویزے نہیں دائی حلیمہ کو آئے خالی ہاتھ آئیے کائنات دی رحمت کو چاہتے ویندی پئیے دائی حلیمہ پہلے والے دائیں کو مل گئیے
سارے تایا حیران انہیں کہ حلیمہ تیری کمزور ڈاچیاں انجے دوڑن والی ڈاچی کچھو گنے حلیمہ گالی نیوی پہ سن دیا پر لگے ویندے نیا ڈسائی تونیا انجے دوڑن والی ڈاچی کچھو گنے دے حلیمہ آدھے دایاں ڈاچی ہوئے سوار تبدیل تھیا ویندے وما ارسلناکا الا رحمت للعالمین دے حلیمہ سونے کو چاہتے جنجلے گھر پہنچیے گھر والے کو آدھیے ماکھی گولا کھیر گولا یتیم بالے مسوم کچھو چاہیوں پرائی امانے ماکھی کھاؤں کو کھیر پلاؤں کشا حلیمہ دا گھر والا دے کجا ہوئے تو میں بھی چاہوں دے حلیمہ دے کراک بکری آئی کھیر نہ دین دی آئی گھر والے کو آدھے برتن چاہ بکری دے تلے بائیں مطا اللہ سہیاں بختے والے بال دے وجہ کنو بکری کو رنگ لا دے وے حلیمہ دا گھر والا برتن چاہ دے بکری دے تلے کھیر جو ڈوان بیٹھے لوگوں کعبہ دے رب دی قسمیں اللہ ایجھی برکت پاتی ہے گھر دے برتن مک گئے نہ بکری دا کھیر مکھانے جنہیں آئے بھائی صاحب آج بچے پیوں سونے نبی دے محابے ومیاں ورنہ جرے کرتو دے جے کو دیکھو گناہ دو بھجدہ پہ جے کو دیکھو خدا دی ناراضگی آلے پاسے دوڑدا پہ جے کو دیکھو سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تابداری نصیب کہیں گناہیں دھرو کریے او لوگو توبہ کرو اے سونے نبی دے محابے بچے پیسے اللہ ہونا سمانے تو بارش دے دے پانی والی جیرا گناہ دو بھج دے پیسے یہ ساڑے حال تا اللہ اسمانے تو پتھرے دی بارش وسا دے سی سودا میں زنا میں شرابہ میں فحاشی بدماشی چار ٹکے جائیں کنے آگئن خدا با سود خور کنے حرام دا پیسہ آگئے زمین تے دید نہیں پندے او لوگو چار ٹکے جو آگئن حرام دے ہائیں دھیری دے حق کا بھرا میں دے بننے بن خدا دا باغی بن اتھا تھی تے جہنم دو دوڑ چار پیسے جو آگئن سود دے زمین تے ایوے ٹور دے اکی جے دھرتی چرے دے گاٹا ایوے نے دے اکی جے اسمان نارل دے گردن سریا کھڑ گیا گاٹا اسمان تو تھی گیا پیسے دا غماز بندے کو بندہ نہیں سمجھدا اللہ فرمے دے وہ پیسے تا اکڑی دا جو پئی زمین تے دے پیو دی تنیا بندے دا پتر باندے میری دھرتی تے رائے میرے سونے دی تابداری نہ کی تو تکبر دکھا جو میں رب قدرت دے کھلے نال وڈے وڈے فیرauنے دے بتھار تروڑ چھوڑے تبارک اللذی بیدہ الملک وہو علا کل شائن قدیر ہر شاید مالک ہر شاید اللہ دیکھ لوگو اللہ کنو ڈرو اللہ دی لاٹھی بے آواز میں اے سونے دے محابے بچے پیوں اللہ کملی والے دے صدقے رنگ لئی کھڑے اللہ دین جلسے کو قبول فرماویں اللہم صلی اللہ محمد اللہ سے یہاں ہدایت دے ہوائیں گھول دین دی فضا بڑا گناہ تو بچا برے وقت تو بچا سکرات دی موت تو بچا جہنم دی بھا تو بچا آخرت دی رسوئی تو بچا اللہ سے یہاں نمازی بڑا قرآن نال محبت دے جتنا مسلمان ہیں سونے محمد پاک صحابہ دا اللہ سے یہاں غلام بنا اللہ زندگی اچھی دے موت حیاتی دے بھی اللہ سے یہاں دکھیں تو بچا بیماری تو بچا مصیبتیں تو بچا سونی زندگی دے خوشبودار زندگی دے خاتمہ ایمان تے کریں آخر ویلے زبان تے کلمہ نصیب سے فرمائیں لا